وی ما تدویلی شو چی سو گوار دا خپل امت تا پارا زکی چی مخکینو پیغمبرانو دا خپل امت تا پارا خاص سوال کرے نو تم دی خپل امت تا پارا سو گوارا نو ما اگر پریخو دو چیزا بس پارش کن پا خیرت کی خپل امت تا پارا اگر سوال ما پریخو دو دنیا کی مسو نگوختو اللہ تموی چی بس داو پا خیرت کی زبا دخپل امت تا پارا سپارش کو فہی لکم نو دوستاسو دا پارا پیغمبر صلی اللہ علیہ وسلم وی ولی من شہید اللہ الہ الا اللہ او چی چا دا لا الہ الا اللہ گوئی کردے دا موحد دے اگر دا پارا دا سپارش دے سمر مینو پا مانے پیغمبر صلی اللہ علیہ وسلم چی اگر دعا اگر زمان دا پارا پریخ ہو دے جدد اللہ سپارشو کم او پا آخرت کی بم طول غم بوسر دا امتی سنگ چی دا قبر نر پاسی امتی امتی زمان امت و زمان امت او کل چی خلق پا پولی سرات بانی تیری گی نو پیغمبر صلی اللہ علیہ وسلم با قبل سرطا ولاری یا ربی سلم سلم یا اللہ سلامتی آدن وارم یا اللہ سلامتی آدن وارم یا خلقو تا سلامتی آدن سبک دوم رغم دے دا امت سر نو منگ سکڑی دا اگر پیغمبر دا پارا نور سوختانے نگو اختے کیو گو دکھر تمنگوائی جر اگر پتریقے دے عمل کردے دے وکنا نور بس قربانی ورکو منگا منگ تا گورا وزمان قربانی تا گورا خوصیب دا خبر پاتی شیر جر پیغمبر پتریقہ عمل نوراشا اگر عمل تو گورا جی خلکو دا پیغمبر دا حدیثونو سر سی چل کردے تار تار کردی دی حدیثون قینچانی او تا دا مذہب تنگی کردی اگر او تا نیوری دی او دا تقلید دا حدیث نیشتی دا حدیث دا غوی دا پار دا دا پلانی ملک دا پار دا پلانی مذہب دا پار اور سے گڑ وٹ کردی دی نو چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم منگ سا دور محبت کی پکار داو چی منگا دا دی پیغمبر صلی اللہ علیہ وسلم سر او دا دا طریقی سر دا دا حدیث سر دا دا سنت سر خدیر امینہ کردے ہوئے